میں قربان تے نثار جاواں حضرت جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں ہار ویکھیا حضرت خدیجہ دا قلادہ ویکھیا حضور دیاں اکھاں وچوں اتھرواں دے طوفان جاری ہو گئے صحابہ نو مخاطب کیتا فرمایا اے ہار میری خدیجہ دا ہار جے اے میری شہزادی زینب نے ابو العاص نو چھڑان لئی بھیجیا ہے بطور فدیہ اے صحابیو اگر تسی جاؤ زبردستی کوئی نہیں قانون تے قانونی ہوندے لیکن اگر تسی جاؤ اسلام دی محسنہ خدیجہ دی رعایت رکھ دیا میری بیوی دا لحاظ رکھ دیا ہویا اور میری صاحبزادی دا لحاظ رکھ دیا ہویا تسی اے ہار ابو العاص نو واپس کر کے انہوں خدیجہ تک پہنچا دیو وداؤٹ فدیہ انہوں آزاد کر دیو زینب دا قیدی اسی ویسے نہ چھوڑ دئیے صحابہ نے نعرے مار کے عرض کیتا آقا جی ہو سکتا ہے کہ جدو تسی کو گال کر دے وہ تی اسی والا منیے نا انہوں نے باواں کھول دیتیاں ابو العاص نو ہار دے دیتا تے مکے دے رستے تے چھوڑی آتے سرکار کائنات دا پیغام دیتا سرکار نے فرمایا ابو العاص جدو مکے جائیں گا نا تے سرکار دی بیٹی زینب نو مدینہ شریف بھیجنا ابو العاص مکہ مکرمہ جدو پہنچے جا کے اپنے وعدے دے مطابق حضرت زینب پاک نو تیار کرا دیتا قبلہ شامہ دے ہنیرے حج پھیلن والے سل اپنے بھائی کنانہ بن ربی دنال حضرت زینب نو رخصت کر دیتا تیاری کرا کے زینب پاک نکلیاں اپنے بابا وال اور ظلم ویکھیو میرے نبی دیاں تیاں نے کتنے گسائے نے لوکی یہ گلہ سنا دے بھی نہیں تے سن دے بھی نہیں یہ میرے آقا دی سب تو وڈی بیٹی قبلہ جدو مقامی زید توات پہنچے نا اونٹنی دی نکیل کنانا نے آپ حضرت زینب دے دیور نے پکڑی ہوئی ہے نبی پاک دی بیٹی بیٹھی ہوئی ہے اونٹنی اتے مکے دیاں کافران بنو امیہ دے چودریاں نے کیرا پالیا حبار بن اسود یہ میرے نبی پاک علیہ السلام دا صحابی بن گیا سی بعد مگر اس ویلے ایک کافر سی قبلہ یہ دی وجہ تو نبی پاک دی بیٹی شہید ہو گئی اور پر میرے نبی کو لو آکے معافی منگی میرے نبی نے معافی دے دی تھی سرکار نے فرمایا اسلام کفر دی حالت دیاں ساریاں برائیاں معاف کر دیتا ہے اور صدقے جاواں تیاں نو شہید کرن والیاں نو اور کوئی معافی دے سکتا ہے تے آمینہ دلال ہی دے سکتا ہے اللہ اللہ نبی پاک دا حوصلہ تانے سن سن کے بھی مسکران دے رہے اللہ اللہ نبی پاک دا حوصلہ میں نے سن سن کے بھی مسکران دے رہے جاواں صدقے میں اونا تے اخلاق دا پیریاں لئی بھی چدراں بچھاؤں دے رہے میں قربان جاواں نبیاں دے سردار دی تیرانی نو مقام زید توات گھیر لیا حبار بن اسود اگے ودیا فلم یزل یدفن بعیدہا برمہی حتی سرعہا نبی پاک دی تیرانی جس اونٹنی تے سوار سی انہیں آکے اس اونٹنی نو اپنے نیزے دی تکھی انی چبونی شروع کر دیتی انہیں مارنا شروع کی تاکہ اونٹنی بدک جائے اونٹنی بلبلا اٹھے اور چیخ چنگھاڑ کے ارد گرد دوڑنا شروع کر دے نبی پاک دی بیٹی تھلے ڈگ پوے قبلہ جملہ بہت پیارا بولن لگا جے پیار آوے تے مد بھریاں اکھاں اٹھا کے میرے نال رل جائے میں نہیں کہندا فلک شگاف نعرہ چاہیے اگر نعرے والی گل لگے تے نعرہ لا بھی دیو تے میں منع بھی نہیں کرنا لیکن جے میری محنت تے پیار آوے تے پھر میرے نال رل کے میرا ساتھ دینا جے صدقے جاواں مصطفیٰ پاک علیہ السلام دی بیٹی نو اونٹنی تو گران واسطے حبار نے قبلہ اپنے نیزے دی نوک ماری ایک باری دو باری تین باری سار اٹھاؤ نا یار تین باری چار باری او دا ارادہ اونٹنی گرا دے وے مصطفیٰ دی تین پر اونٹنی ڈٹ کے کھلوتی ہے ایتے دنیا جان دی ہے صحرا پاویں مکے دا ہووے میدان پاویں کربلا
پیدا ہوئے بے زبان جانورانے محمد دی نسل نال وفاواں کر کے وکھائیاں نے آباد رہو لبیک یا رسول اللہ لبیک لبیک نعرہ رسالت تاجدار ختم نبوت حضرات گرامی و بار بار نیزہ ماردار یا آخر بے زبان جانور سی کھل پھٹ گئی خون دا فوارہ چھٹیا اونٹنی بلبلان لگ پئی ڈگ پئی گویا معافی منگ دیئے نبی پاک دیئے تھیئے منو معافیاں دے دیویں میں ڈیوٹیاں نہیں دے سکی قبلہ جدوں اونٹنی ڈگی نا اونٹنی مر گئی تے نبی پاک دی بیٹی بھی نالی تھلے ڈگ پئی قریب پتھر سی پتھر تے وجود آکے زور کے وجہ امید نال سل اس خاتے حمل ہو گیا شہزادہ شہزادی پیٹ وچ سی انا للہ و انا الیہ راجعون قبلہ آباد رو اللہ رزق حلال اندر نزول برکت فرمائے نبی پاک دی بیٹی لہو لہان ہو گئی بنو امیہ دیاں غیرت والیاں بیبیاں نکل آئیاں انہوں نے آکھیا مردہ دیا لڑائیاں انہاں تکی رکھو او ساڑے خاندان دی نو جے آؤ کٹھیاں ہو جاؤ محمد دی بیٹی تے پھر کی ہویا صلی اللہ علیہ وآلہ وسلم ربی دی بہو بھی تھے نا ادھر بنو ہاشم دیاں بیبیاں کٹھیاں ہو گئیاں کہن لگیاں بس کرو اٹ نہ لٹ بجا دے واگے ہاشمی خاندان دی بیٹی یہ عبدالمطلب دی پوتری ہے اسی آپ پہ سنبھال لمانگے ابو سفیان اگے ودیا اس وقت تک کلمہ نہیں سی پڑیا جناب ابو سفیان نے اگے ود کے رولا مکایا کہن لگا حضرت بی بی زینب دے دیور کنانہ بن ربینو منڈیا کار چلا جا نہ کر اس طرح ساڑی عزت دا جنازہ نہ کاڑ سانو اس بچی نل کوئی غرض نہیں انہوں تو چھڑ ڈامی لیکن گل ٹھنڈی پہن دے لوگ ساڑی غیرت تے تھکن گے کال جی اسی محمد علیہ السلام انہوں نے اسی کڑے ہے دیس نکالا دیتا ہے عرب بدر کیتا ہے مکہ بدر کیتا ہے وطن بدر کیتا ہے اسی انہوں مکے جو کڑے ہے جان چھڑائی ہے ہون دن دے ہاڑے تمہوں دی بیٹی نو تک پچھا کے آئیں گا لوگ ساڑی غیرت کا جنازہ کٹ دیں گے لہذا چلا جا کچھ دنہ تو بعد رات نو چلا جائیں قبلہ ہون زندگی جو پہلی مرتبہ تسی گل سننی اپنی تنگاں نال پیار کرنے والے سنو نبی پاک علیہ السلام دا عمل تکنا اے میرے ہاتھ ہچ کتاب تاریخ مدینہ تے دمشق بھی پڑھیا جاندہ ہے علامہ حافظ ابو القاسم ابن اساکر علیہ الرحمہ دا قلمی علمی شاہکار دار الفکر بیروت دا چھاپا کل جلدہ 80 اے جلد نمبر 3 قبلہ میں نال لے کے آیا شکر ہے کسے گالتے تھے مسکرائے ہو چلو انج بھی سجن واہ واہ انج بھی سجن واہ واہ قبلہ اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 147 148 یوتے ایک گل لکھی ہوئی ہے میرے نبی پاک علیہ السلام نے مدینہ شریف اچ بیٹھیاں ہویاں اپنے منہ بولے بیٹھے حضرت زید نو بلایا اے زید ہوئی ہے جدہ نا قرآن پاک وچ آیا ہے
حضرت زید نو بلایا فرمایا زید آقا جی حکم ہوئے فرمایا الا تنطلق فتجیئنی زینب اے زید بن حارثہ پترا تو جاندہ نہیں تو مکے نہیں جاندہ تے میری بیٹی زینب نو میرے نل نہیں لے آگے ملاندہ قال بلا ہاتھ چوم کے زید رو کے کہندہ ہے آقا میں حاضر ہوں میں جانا مصطفیٰ پاک علیہ السلام نے اپنے دستے اطہر دی پاک انگلی وچوں اپنی انگوٹھی اتارے چاندی دی نکرئی انگوٹھی اتار کے میرے آقا نے حضرت زید دے ہاتھ تے رکھی فرمایا خود خاتمی فاعطیہا ایجاہ اے میری انگوٹھی لے جاؤ میری نشانی دے طور تے میری تینوں دے او دے دل نو تسلی مل جائے گی اپنے باپ دی انگوٹھی ویکھ کے او سمجھ جائے گی میرے ابا جی نے زید نو بھیجی ہے حضرت زید نکلے سفر کر دیاں چھپ دیاں چھپا دیاں مکے دیاں وادیاں وچ پہنچ گئے ویکھیا ایک بندہ بکریاں پیا چراؤں ہے حتی لقیا رائیل او دے قریب گئے جا کے کہندے نہیں او چھیڑوا بکریاں چران والی لمن ترآ اے تو کیدا نوکریں کیدیاں ڈیوٹیاں دینے کیدے تو چرواہا پونا کیدے کر دی نوکری کرنے انہیں آکھی علی ابو العاص میں ربی دے بیٹے ابو العاص دا نوکر تے غلام ہونا ہن میرے والے ویکھیو چاس آن لگی یہ چاس حضرت جناب زید بن حارثہ نے پوچھیا لمن ہادھہ الغنم اے سونیاں سونیاں بکریاں اے سونیاں پلیاں ہویاں فربا اندام بکریاں اے کیدیاں نے اے بکریاں کیدیاں نے وہ بندہ مسکرا کے کہندہ لی زینب بنت محمد اے محمد دی شہزادی زینب دیاں بکریاں سب بولو نا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مصطفیٰ دی بیٹی زینب دا نام آیا حضرت زید نے اکھا دی اتھرو صاف کیتے اپنے لباس وچوں چھپائی ہوئی انگوٹھی کڈی سرکار دی اس غلام نو کہندے نے قریب ہو کے گل سن میرا ایک کام کریں گا ساڈے نبی حضرت محمد پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نے اپنی بیٹی زینب دے نام اے انگوٹھی بھیجی ہے نشانی پیغام دے طور تے تو انہوں پچا سکنے لا تذکرہو لی آہدن او دشمنہ دا شہری کسے نو دسیں گا تے نانا قادری صاحب تڑی اکھ دے اتھرو نو سلیوٹ مارا او چھیڑو نارا مار کے کہندے قبلہ میں مارا ضرور میں ذات دا غلام ضرور میں مکے والیاں دیاں حویلیاں چکام کرنا لا کمی ضرور پر اے تے میں بھی جاننا وا تیاں سب دیاں سانجیاں ہندیاں سب دیاں سانجیاں ہندیاں نے تیاں سب دیاں سانجیاں ہندیاں نے لہذا میں تواڈی اے انگوٹھی پہنچا دیواں گا انہیں انگوٹھی پکڑ لے قبلہ آباد رہیے میں ہنے دعا کرنا تواڈے واسطے اللہ اکبر حضرت نبی پاک علیہ السلام دی بیٹی نو جا کے انہیں حویلی دے اندر بکریاں کھڑیاں کر کے انگوٹھی پیش کی تھی حضرت زینب نے اپنے بابل دی انگوٹھی ویکھی تیاں نو اپنے بابل نال بڑی عقیدت ہوندی جے اپنے باپ دیاں چیزاں نال بڑا پیار ہوندا جے پتر تے چیلم تو پہلے نیلامیاں کر دیندے نے کہندے نے ابے دی پرانے ماڈل دی گڈی ہن شہر چ کون جھوٹے کون بیزتی کرائے نیلام کراؤ نویں ماڈل دی لینے پر تیاں اپنے باپ دا نیل کٹر بھی سنبھال کے رکھ دیاں نے تیاں پاٹیاں پرانیاں چیزاں بھی اپنی ماں دیاں اپنے باپ دیاں سنبھال کے رکھ دیاں نے زینب پاک نے پاک نبی دی پاک انگوٹھی چوم
کے اکھاں نو لائے رو کے کہندیاں نے ویرا بکریاں چران آلیا اے تینوں کنے دیتی ہے فقال رجل انہیں آکھیا مینوں ایک مرد نے اے انگوٹھی دیتی ہے وادی وچ ملیا سی آپ نے فرمایا این ترکتہ انہوں کتھے چھوڑی ہے قال علی مکانی کذا و کذا کہن لگا فلانی پہاڑی دے کل فلانے مقام تے انہوں چھوڑے آئے فسکتت چپ کر گئیاں حتی جا اذا جا اللیل کدو رات دے ہنیرے پھیل گئے میں اپنے ویران دے اتھروہ تو قربان اپنیاں بیٹیاں نل پیار کرنا لے سرکار دی بیٹی دے دکھ سمجھن دی کوشش کرے انہاں نو نبی پاک دیاں تیاں چو کڈ کے او کیڑی جنت لب رہے مصطفیٰ پاک دی بیٹی نے رات نو تھوڑا جیا سامان بنیا خارجت الیہ حضرت زید وال ٹر پیاں وادی چ پہنچیاں زید نے اونٹنی کول لیا کے بٹھا دیتی نکیل پھڑ کے گیندے نے ارکبی سید زادیے تو چڑھ جا اونٹنی تے میں نکیل پھڑ کے تیرے اگے اگے ٹرانگا حضرت زینب او کریم باپ دی کریم بیٹی بولی اتھرو صاف کر کے کہندی ہے ویرا نانا میں اپنے احسان کرنا لے لو ان جو دے احسان دا بدلہ تکلیف دے کے نہیں موڑنا ولیکن ارکب بین یدے ویرا تونٹنی تے اگے بیٹھ جا میں با پردہ ہو کے تیرے پیچھے بیٹھ جاواں گے توجہ ہے ساریاں دی دو تین دعاواں کر لئیے اے ساڑے محلے دار نے بہت ہی ساڑے نل محبت اور عقیدت رکھنا لے ساڑے بزرگ دوست جناب محمد فضل گجر صاحب انہ دی تیرانی دکار اللہ پاک انہوں دارین دیاں خوشیاں عطا فرمائے اللہ دے فیصلے نے اللہ دے فیصلیاں نال متقہ تے نہیں لایا جا سکتا انہ دا داماد دیار غیرچ اللہ نو پیارا ہو گیا اللہ پاک جل شانہ غری کے رحمت فرمائے ایسا ایک بیٹے نے تسی ہو بابا انور دے بیٹے کی نام ہے تو اڈا جی عثمان اتاری انہوں نے میں نے فرمایا سی کہ دعا کریو انہوں دے والد گرامی بابا انور ساڑے نال بڑی محبت دا اظہاری تھے بھی آکے کر دے ہوں دے سن ڈیتھ ہو گئی انہوں دی اللہ پاک بخشش و مغفرت فرمائے ساڑے ملتان شریف دے عالم دین دوست نے محترم المقام عزت مآب حضرت علامہ قاری خالد حسین نقشبندی صاحب دامہ اقبالہ حادثے دا شکار ہو گئے اپنی فیملی میمبرز دے نال اللہ پاک سب نو شفاواں عطا فرمائے وسیم القادری صاحب دے ابا جی بیمار نے اللہ پاک انہوں بھی شفاواں عطا فرمائے کمالیہ تو حضرت علامہ قاری محمد رضا ظہیری قادری سلمہ بچہ ساڑا مرید ہے انہیں بھی دعا واسطے کیا سی اللہ کریم دارین دیاں خوشیاں اور برکتاں عطا فرمائے توجہ ہے ساریاں دی نبی پاک دی بیٹی جدوں مدینہ شریف آئی نا سرکار نے کلیجے دے نال لائی متھا چمیاں تے رو کے پتہ کی فرمایا ہی یا خیر بناتی اصیبت فیا میریاں ساریاں تیاں چوں اے میری تی خیر والی تی جے اور انہوں میری وجہ تو مصیبت اٹھانی پئی ہے چونکہ حضور دا کلمہ پڑھ لیا سی نا صاحبہ ایمان ہو گئیاں اس واسطے تے مکے والیاں نے دشمنی لئی اللہ اکبر اور نبی پاک علیہ السلام نے تعریف کی تھی صحیح مسلم شریف دے وچ غالباً 2449 نمبر حدیث ہے اللہ تعالیٰ معاف کرے اگر میں نمبر غلط بول گیا ہوں تو ویسے میں نے یاد ہے کہ یہی نمبر حدیث دا نبی پاک علیہ السلام نے صحابہ دے مجمع چ تعریف کی تھی ابو العاص دی اپنے داماد دی فرمایا وہ بچہ ساڈا داماد ساڈے نال گل کر کے گیا سی وعدہ کر کے گیا سی فرمایا لوگو ویکھ لو اس بچے دی اچھائی اور تعریف والے بندے دی تعریف کرنی چاہیے ہجے انہیں حضور دا کلمہ نہیں پڑھیا سرکار کائنات نے فرمایا حدثنی فصدقنی ووعدنی فاوفا لی او ساڈا داماد جڑی گل کر کے گیا انہیں سچی کر وکھائی جڑا وعدہ کر کے گیا انہیں وفا کر کے وکھایا
ہن حضرت سیدہ زینب پاک نبی پاک علیہ السلام دے کول رہن لگ پیاں اور انہاں دے بچے بھی سن وہ کسی ہور نشست وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کسی ہور چکر وچ نبی پاک یعنی گیڑے وچ نبی پاک علیہ السلام تک پہنچ گئے سن ایک دا نام سی علی ایک دا نام سی امامہ علی بیٹا امامہ بیٹی ایک صحاح ستہ دی روایت اور بھی یہ کہ حضرت بی بی زینب دا ایک بچہ فوت ہو گیا سی چھوٹی عمر تے نبی پاک علیہ السلام انہاں دے گھر گئے اور سرکار کائنات نے خوشخبریاں سنائیاں اور تلقین صبر فرمائی میں قربان جاواں اے حضرت علی بن زینب اپنے نواسے نال حضور نے کنا پیار کیتا محدثین فرماندے نے کانا رسول اللہ علیہ السلام اردفہ علی راحلتہ یوم الفتح جدو مکہ فتح ہویا نا سرکار اونٹنی تے چڑھ کے مکے چ داخل ہوئے تم تراک نل ٹھاٹ باٹ شوکت و شان دے نل تے سرکار کائنات نے اپنی اونٹنی اتے اپنے وجود دے نل لپٹا کے اپنے پچھے اپنی بیٹی زینب دے چن پتر علی نو بٹھایا ہویا سی اور قبلہ اے میرے ہاتھ چ صحیح البخاری شریف کتاب الصلاح وچوں بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 516 پڑھن لگا حضرت امامہ نال میرے آقا دا پیار پیش کرن لگا ان ابی قتادہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کان یصلی وہو حامل امامۃ بنت زینب بنت رسول اللہ علیہ السلام فاذا سجد ودعها واذا قام حملها ترجمہ سنیو حضرت ابو قتادہ کہندے نے میں کئی مرتبہ ویکھیا نبی پاک علیہ السلام نے نماز پڑھ دیا ہونا تے اپنی بیٹی زینب دی بیٹی اپنی نواسی مٹھو گجر صاحب اپنی پانجی نال بہت سارا پیار کریا کرو اے مصطفیٰ پاک دی سنت جے اور نبی پاک علیہ السلام نے اپنی نواسی امامہ نو موڈیاں تے اٹھا کے نماز پڑھ دیا ہونا کچھڑ اٹھا کے نماز پڑھ دیا ہونا فَإِذَا سَجَدَ وَدَعَهَا وَإِذَا قَامَ حَمَلَهَا جدوں سرکار نے سجدہ کرنا بچی نو نیچے رکھ دینا جدوں سرکار نے اٹھنا نال ہی شہزادی نو بھی اٹھا لینا بلکہ اگلی گل سنی ہوئے تے تسی ساریاں نے سنی ہوئے گی ایتھے ابو داود میرے کل پئی جے کتاب الصلاح کڈ لو قبلہ کتاب الصلاح وچ اے میرے ہاتھ وچ کتاب ابو داود شریف کتاب الصلاح باب العمل فی الصلاح حدیث نمبر 920 صحابی حضرت ابو قتادہ کہندے نے نحنو ننتظر رسول اللہ زور یا عصر دی نماز دا ویلا سی اسی نبی پاک دا انتظار پہ کر دے سا سرکار کائنات از خارجہ علینا جدوں حجرے وچوں نکل کے ساڈے ول آئے نا فامامت علی عنقہ نبی پاک دی گردن اتے نبی پاک دی بیٹی زینب دی شہزادی امامہ بیٹھی ہوئی سی کہندے نے اسی سوچیا بچی نو پرے کر کے بٹھا دیں گے تے سانو نماز دی امامت فرما کے سانو مقتدی بنا کے نماز پڑھان گے کہندے نے ساڈیاں حیرتاں دا ٹھکانہ نہ رہیا جدوں فقاما فی مصلاح نبیاں دی شہنشاہ مسکراندے ہوئے زلف لہراندے ہوئے بچی نو اٹھاندے ہوئے اپنے مصلے تے آ گئے کہندے نے قمنا خلفہ اسی سرکار دے پچھے لینا بنا کے صفا سدیاں کر کے کھلو گئے فکبرنا نبی پاک نے تکبیر تحریمہ آکھی اسی بھی تکبیر اولا آکھی اور نماز شروع ہو گئی لیکن وہی یفی مکانی الذی یفیہی امامہ اوتھے ہی رہی جتھے چڑھ کے آئی سی یعنی سرکار دی گردن تے ہی رہی نبی پاک نے ساری نماز پڑھا دیتی اور جدوں سرکار سجدے چ جاندے سن بچی نو مسجد نبوی دی چٹائی تے رکھ دیندے سن تے جدوں قیام وچ اٹھ دے سن نالی شہزادی نو بھی اٹھا لیندے سن باز نے لکھیا اے بچی حضور نبی پاک دی ایک ایک ادا نو سمجھ گئی سی مانوسیت دا عالم سی اے عملے کثیر حضور نہیں سن کر
دے بلکہ اے بچی خود بخود میرے آقا نال پیار دا اظہار کر دی سی جدوں سرکار سجدہ کر دے سن اے بچی جلدی نال مسجد نبوی دی چٹائی تے اتر کے بیٹھ جاندی سی تے جدوں نانا جی سجدے چوں سر اٹھاندے سن نواسی نانا جی دے گلے وچ باواں پا گئے وجود مصطفیٰ پاک نال چمٹ جاندی سی لپٹ جاندی سی گویا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دوران نماز دوران امامت اظہار محبت کر رہے ہیں یا پھر ایک قول بھی علماء دا اے عام بندہ انج نہیں کر سکتا ہے آقا کریم دی اسپیشلٹی تے تخصیص اور خصوصیت سی لیکن قبلہ گلاں جیڑیاں بھی تسی سچیاں مان لو ساریاں ہی سچیاں نے جس قول نو بھی با اعتبار سند سچ تسلیم کر لو قبلہ ایک گل تے مننی پوے گی سرکار اپنی نواسی نو چک کے دنیا والیاں نو اپنے ایک عمل نال پیغام دینا چاہندے نے لوگو اج آؤ ساڈے عمل نال تانوں دسیے اللہ دی عبادت کنج کری دیے اللہ دے حبیب دی نسل نال محبت کنج کرے جنتی جنتی نتی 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 جنتی جنتی نتی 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 جنتی جنتی نتی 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 قبلہ میرے آقا دا پیار سماعت کریو امام مقریزی دی کتاب میرے کولے امتاع الاسماء دار القطب العلمیہ بیروت دی یہ 15 جلدان دی کتاب ہے قبلہ سار اٹھاؤ اے جڑی میں جلد نال لے کے آیا اس جلد دا نمبر ہے 5 بندے پتہ نہیں آرام فرما ہو گئے نے وہ ایتھے ہی ہو کے چلے گئے ہو جلد نمبر کنویں ہے 5 تن باغ دے غلام بولو نا قبلہ صفحہ نمبر 633 اتے بڑی مزیدار گل لکھی ہوئی ہے کسے صحابی نے نبی پاک علیہ السلام نو موتیاں نل جڑیا ہویا وچ سونے دا کام کیتا ہویا ایک ہار پیش کیتا میرے آقا لے کے کار آ گئے امہات المومنین ازواج مطہرات دے درمیان کھلو گئے صاحب زادیاں اور بھی نبی پاک دیاں رشتہ دار بیبیاں سرور کائنات نے انج کر کے ہار اٹھایا فرمایا کیف ترین ہذہ دسو ذرا اس ہار دے متعلق کی کہندیاں انہوں کہو جی اپاندیاں انہوں نے آکھیا یا رسول اللہ ما رأینا احسن من ہذہ قط ولا اعجبا اللہ دی قسم آقا جی اس نالوں پہلے اس تو سونا تے عجیب تے قیمتی ہار نایاب ہار اسی آج تک ویکھیا نہیں سرکار نے فرمایا پھر اگلی گل دسی آقا جی دسو فرمایا واللہ لا ادا انہا فی رکباتی احب اہل البیت الیہ میں اپنے ہتھاں نال اے ہار اپنے اہل بیت دے اس فرد دے گلے وچ پہنانا ہے جڑا مینوں میرے اہل بیت وچوں سب تو بہتا لاڈ لاتے پیارا ہوئے گا اما عائشہ کہندیاں نے ہر بندے دی خواہش ہے اے ہار سرکار اپنے ہتھاں نال ساڈے گلے وچ پہنا دین کہندے نے نبی پاک دی نواسی امامہ بھی موجود سی تل اب فی جانب البیت بالترابی مٹی تے مٹی دے کچڑ دے بنے ہوئے کھڈونیاں دے نال کھیڈ دی ہوئی او گھر دی ایک نکڑ وچ موجود سی میرے آقا اس بچی ول گئے او دے مٹی تے چکڑ وچ لپڑے ہوئے ہتھاں نو صاف کیتا فرمایا امامہ جی میرے نانا جی حکم ہوئے فرمایا کھلونا امامہ کھلوتیاں میرے نبی نے پہلے گلے وچ باواں دا ہار پایا
متھا چوم کے فرمایا تی رانیے تو میری بیٹی دی نشانی ہے، لے اپنی بیٹی دی بیٹی میں اظہار محبت کرن لگا۔ سرکار نے گلے چہار پا کے دسیا او مینوں امامہ نال کنا پیار ہے، امامہ دی والدہ زینب نال کنا پیار ہے، تے میں لکھ کے لے کے آیا او دی آل دے کیا کہنے، او دی آل دے کیا۔ ملک محمد صفدر ساڑے بیٹے نو سٹاں لگ گئیاں نے، اللہ پاک شفا عطا فرمائے۔ اے قادری ملنگ ارشد قادری نے بھی دعا واسطے کیے، اللہ دارین دیاں برکتاں عطا فرمائے۔ کبو نا او دی آل دے کیا، او دی آل دے کیا۔ لو جی میریاں اکھاں بند، جڑا بندہ پڑھنا چاہوے وہ پڑھ لوے، میرے ہاتھ بھی تھلے جے۔ او دی آل دے کیا کہنے، او دی واہ جی واہ میں قربان، او دی آل دے کیا۔ اللہ کریم خوشیاں عطا فرمائے، او دی آل دے کیا کہنے۔ اللہ آل رسول دے عاشق بابا محمد انور صاحب دی بخشش و مغفرت فرمائے۔ کبو نا او دی آل دے کیا، آباد رہو، او دی آل دے کیا، آباد رہو۔ جدو تک ساریاں نے اندروں باہروں نہ پڑھیا قبلہ، میں ادو تک اگلا مصرع اس مائیے دا نہیں پڑھنا، میں لکھے آئے او دی آل دے کیا۔ ہاں آباد رہو، او دی او دی پتر بولنا یار، سوچی پہ گیا ہے۔ او دی او دی آل دے کیا، حسین دے کیا کہنے، حسن دے کیا کہنے، زینب ام کلثوم دے کیا کہنے، زین العابدین دے کیا کہنے، علی اصغر علی اکبر دے کیا کہنے۔ او میں صدقے جامع زینب رقیہ ام کلثوم تے بی بی فاطمہ دے تے اگو انہاں دی نسل دے، او دی آل دے کیا، او دی آل دے کیا۔ سادات گھرانے دے ہر بال دے کیا کہنے، اوے ہر بال دے کیا کہنے جی، ہر بال ہر بال دے سیداں دے گھرانے دے ہر بال دے کیا او دی آل دے جی، او دی وقت تھوڑا تھے گلاں بوتیاں میں قربان جاواں۔ پھر حضرت جناب ابو العاص نے اجے کلمہ نہیں سی پڑھیا، ایک تجارتی قافلہ نال لے کے آئے، میں قربان جاواں انہاں دا تجارتی قافلہ قبلہ گھیر لیا، مسلماناں نے مال حاصل کر لیا، لے کے مدینے آ گئے، ابو العاص بھی پیچھے پیچھے آ گیا۔ میرے نبی پاک علیہ السلام دی شہزادی زینب نے مسجد نبوی دے اندر بیبیاں والی صف دے وچ کھلو کے اعلان کر دیتا، میں ابو العاص نو پناہ دینی ہاں۔ میرے آقا کریم نے اکھاں دے اتھرو صاف کیتے، فرمایا مسلمانوں جنوں میری بیٹی زینب نے پناہ دے دیتے، انہوں میں آمنہ دے لال نے بھی پناہ دے دیتے۔ قرآن تے ہاتھ رکھ کے دسو، میں 1.5 گھنٹے دی تقریر حضرت زینب دی شان چکی تھی، اور جے ایک باری بھی حضرت زینب نے اپنے پاپا نو کہہ دیتا نا، سونیاں گندڑا مندڑا ظہیر میریاں سناخانیاں کر کر کے آیا ہی، اور جے بی زینب نے پناہ دے دیتی، رسول نے پناہ دے دینی ہے، کہ جے رسول نے پناہ دے دیتی اللہ نے پناہ دے
نثار جاواں مصطفیٰ لجپال آمینہ دلال علیہ السلام نے فرمایا کوئی ادنا تو ادنا مسلمان بھی کسی کافر نو پناہ دے سکتا ہے اللہ رسول والوں اجازت تے اذن تے پرمیشن میں نثار جاواں نبی پاک علیہ السلام دے صحابہ نے حضور دے کہن تے مال واپس کر دیتا قبلہ جدوں پہنچیا نا ابو العاص جدوں پہنچیا نا ابو العاص تجارتی مال لے کے مکے والیاں دے کول جا کے اعلان کیتا جدا جدا مال اپنا اپنا مال لے جاؤ ساریاں نے اپنا اپنا مال لے لیا ابو العاص کہندا ہے کسے دی سوئی جنی بھی چیز میرے کول نہ رہے انہاں نے آکھیا جزاک اللہ خیرا ووجدناک عفیفا کریما بیٹے آباد رہو کہن لگے تو اللہ تینوں جزاواں دے وے تو کھرا آدمی ہے لین دین دے معاملے وچ تو صاحب عزت بندہ ہے تو سوئی جنہ بھی ساڑے نال وعدہ گھاٹا نہیں کیتا حضرت ابو العاص مکے دی وادی وچ کھلو کے پہاڑ دے دامن وچ کھڑے ہو کے نعرہ مار کے کہندے نے میں تاں واسطے آیا سا تاکہ تواڈے چ کوئی بندہ اے نہ کہے ساڈا مال لے کے نس گیا ہے فرمایا ہن تواڈا میرا حساب اتر پتر اج تو بعد تواڈے میرے رستے جدا جدا جے اور تسی بتاں دے پجاری ہو میں لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھنا وا اج تو بعد محمد مصطفیٰ میرے سسر بھی لگ دے نے میرے آقا نبیاں دے سردار بھی لگ دے نے میرے رسول بھی لگ دے نے میں قربان جاواں جناب ابو العاص مدینے وچ آ گئے پھر 8 ہجری وچ میرے نبی پاک دی صاحب زادی حضرت سیدہ زینب دا اونا زخماں دی وجہ تو قبلہ انتقال ہو گیا میں صحیح البخاری شریف وچوں حدیث پڑھن لگا آباد رو بارک اللہ فی رزقکم حضرات گرامی صحیح بخاری دی حدیث نمبر 1253 اور 54 میرے آقا کریم نے فرمایا سودا بنت زمعہ ام سلمہ آقا حکم ہوئے ام عطیہ انصاریہ حضور حکم ہوئے فرمایا میری صاحب زادی نو غسل تسی دینے بیری دے پتیاں نو پانی وچ ڈال کے ابال لو اس پانی نل نیم گرم پانی نل 3 یا 5 مرتبہ سجے پاسے دے آزاد تو شروع کرنے تے غسل دینے فرمایا جدوں غسل دے لو پھر میں نو دسنا سار اٹھاؤ جدوں غسل دیتا گیا ازواج کریمات نے دسیا آقا غسل دے دیتا گیا میرے نبی نے کپڑے بدلے اپنی تہبند مبارک اتار کے فرمایا میری بیٹی نو دے چ کفن دینا جے اے قبلہ ہن وقت میرے کول مک گیا ورنہ میں بڑا دلچسپ حوالہ لے کے آیا سا ہن میں عربی عبارت چھوڑ دینا اے فتح الباری میرے کول جلد نمبر 4 صفحہ نمبر 553 اتنے پتہ کی لکھیا ہوا ہے کہ نبی پاک نے ایک کیوں نہیں فرمایا کہ اے میری تہبند لے جاؤ تے انہوں غسل تو بعد کفن دے دیو ایک کیوں فرمایا کہ جدوں غسل دے لو تے پھر آئیو پھر میں کفن واسطے کپڑا دے مانگا او سرکار چاندے سائے کہ ایک کپڑا بہت ہی دیر میرے جسم نل ٹچ روے تے میرے جسم وچ تے میری بیٹی دے جسم نل ایک کپڑا لگن وچ بہت ہی ٹائمنگ نہ ہوئے بہتا وقفہ بہت ہی مدت نہ ہوئے ادھروں میں اپنے جسم تو کپڑا جدا کرا ادھروں میری تیرانی دا کفن بن جائے بلا میرے آقا کریم علیہ السلام دی شہزادی دا جنازہ اٹھایا گیا ہن جڑے بندے ہجے بھی پوری تقریر سے جنہوں مزہ نہیں آیا میرا سارا زور لوا کے بھی گلا بٹھا کے بھی جنہ بندیاں نو ہجے بھی سواد نہیں آیا جڑے ہجے بھی ایک کک کھول کے ایک بند کر کے کر کے ویکھ دے نے میرے یار میں تواڈے واسطے حوالہ پیش کرن لگا میری محنت تے پیار آوے تے مینوں داد دتے بغیر نہ جایو شیعہ حضرات دیاں 4 معتبر ترین کتاباں جویں ساڈیاں 6 حدیث دیاں کتاباں انہاں دیاں 4 کتاباں نے انہاں چوں آخری کتاب الاستبصار للطوسی میرے ہاتھ تے ایران دا چھاپا جلد نمبر 2 صفحہ نمبر 200 باب نمبر 103 حدیث نمبر 1881 او ہن تے اکھاں کھول لو باپ دا نام باب الصلاۃ علی جنازۃ مع امرأۃ یعنی عورت جنازے نل جا سکتی ہے کہ نہیں جا سکتی
پا پردہ ہو کے کندھا نہ دیوے بندیاں دے نال نہ کھلوے تے جا سکتی ہے کوئی قباحت نہیں آخر تے علامہ توسی شیعہ عالم پتہ کی لکھ دینے وَإِنَّ زَيْنَبَ بِنْتَ النَّبِيِّ صلی اللہ علیہ وآلہ وسلم توفیت وَإِنَّ فاطمة علیہ الصلاة والسلام خرجت فی نسائها وصلت علی اختها نبی پاک دی جدو بیٹی زینب دا وصال ہویا نا جنازہ گاہ جنازہ کھڑیا گیا حضرت فاطمہ با پردہ ہو کے نساء قریش دے نال نکلیاں فصلت علی اختها تے جا کے اپنی بہن دی نماز جنازہ ادا گئی تھی سبحان اللہ اچھی آواز نال میں قربان تے نثار جاوا حضرت بی بی زہرا کریمہ نے نماز جنازہ ادا کی تھی قبلہ منٹ میرے کل رہ گئے 5 میں تقریر ختم کرن دا ارادہ رکھنا وا جدوں جنازہ پڑھیا گیا پڑھایا کنے نبیاں دے امام نے میں قربان جاوا پھر جدوں قبرستان وچ جنت البقیع وچ حضرت زینب دی قبر شریف دے اتے پہنچے نا حضرت بی بی زینب نو قبر وچ اتاریا میرے آقا نے تے جناب ابو العاص نے جڑے بندے کہندے نے بیوی دے جنازے نو شوہر کندھا نہ دیوے کولوں دین وچ وعدے گھاٹے نہ کرو نبی پاک دی بیٹی نو قبر وچ سرکار دے داماد نے اتاریا ہاں قبلہ بغیر پردے تو بغیر کپڑے تو جسم نو ٹچ نہیں کر سکدا جنازے نو کندھا بھی دے سکدا ہے ایون کہ قبلہ غیر محرم دوجے بندے بھی دے سکدے نے آباد رہو اور قبر چ بھی اتار سکدے نے میں قربان جاواں حضور نبی پاک علیہ السلام دے داماد اترے سرکار اترے جدوں باہر نکلے پھر میرے نبی نے کی کیتا میرے ہاتھ وچ کتاب امام زاہبی دی کتاب تذکرۃ الحفاظ العلمیہ بیروت دا چھاپا کل جلد 3 جلد نمبر 2 میرے ہاتھ وچ الجزء الرابع تے صفحہ نمبر 117 حدیث دا نمبر 1113 سرکار قبر وچوں نکل آئے سر لیکن پھر سمت داخل قبرہا سرکار قبر دے اندر پھر اترے میں قربان جاواں جس قبر وچ قبلہ سر اٹھاؤ سروران داخل ہو جان ایمان نال سوچو او قبر ہی رہ جاندی ہے یا جنت دا باغ بن جاندی ہے نبی پاک پہلے اداس سن پھر مسکرائے باہر نکل کے آقا کیوں مسکرائے فرمایا میری بیٹی دیاں منوں مصیبتاں یاد آیاں اے میری بیٹی شہید ہوئی اسلام واسطے انہاں نوں شہیدہ اسی واسطے کیا جاتا ہے کیونکہ اسلام اور بانی اسلام دی عزت واسطے مصیبتاں چلیاں صدقے جاواں میرے آقا نے فرمایا فتحت اللہ میں اپنی بیٹی دی قبر وچ اتر کے اپنی بیٹی واسطے دعا منگی ہے اللہ نے میری دعا قبول کی ہے ہن میری قبر میری بیٹی دی قبر وچ ہنیرا بھی نہیں آئے گا تنگی بھی نہیں آئے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد توجہ ہے ساریاں دی تقریر نو مکان لگا اپنے لکھے ہوئے کلام تے پڑھو گے نال مل کے اے میرے ہاتھ وچ کتاب امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دار الکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلد 5 اے میرے ہاتھ وچ جلد نمبر 4 مسکرا دیا کرو یار آج دی تقریر جتے 5 اور 4 اسی کنی واری عدد پیش کیتا ہے اسی 4 دے بھی نوکر اسی 5 دے بھی اسی نبی پاک دیاں 4 تھیاں تو بھی صدقے 5 تن دے کرانے تو بھی صدقے جلد نمبر 4 صفحہ نمبر 48 حدیث نمبر 6838 اے جڑی گل ہے نا اج دی ساری تقریر ایک پاسے کلی گل ایک پاسے حضرت زینب نو یاد کر کے جناب ابو العاص روندے ہوندے سن
خاندانی بندے ہون تے اپنیاں بیویاں نو بھول دے نہیں، بے وفا قسم دے بندے نہ ہون، کھا کے حرام کرن والے بندے نہ ہون تے پھر او تے نبی پاک دی دھی ہے نا۔ یاد کنج کردے سن، کہندے سن ذکرت زینب لما اورثت ارمی فقلت سقیا لشخص یسکن الحرم بنت الامین جزاها اللہ صالحہ وکل بعل سیسنی بالذی علما۔ یہ عربی دے دو شعر پڑھدے ہوندے سن، ترجمہ پنجابی چ کرن لگا۔ کہندے سن میں زینب نو بھلا تے کنج بھلا، او جدے ہاتھ دیاں پکیاں روٹیاں میں کھاندا رہیا، او جدے دھلے ہوئے کپڑے میں پہندا رہیا، او جڑی مینوں چودھری تے نواب بنا کے گھروں تیار کر کے کھڑ دیجے، میں اس زینب نو کیویں بھول جاواں او جڑی خوشیاں وچ تے میرا ہاتھ پھڑ دیزی پر دکھ دے دناں وچ بھی میرا ہاتھ نہیں سی چھڑ دے، جڑی سکھاں دیاں وادیاں وچ بھی میرے نال، جڑی دکھاں دیاں وادیاں وچ بھی میرے نال اتر جاندی سی۔ کہندے نے بنت الامین، او زینب نو میں کیویں بھلاں، زینب اس امین نبی دی بیٹی ہے، او جس نبی نو عام اپنے بندے تے ایک بازے خاص دشمن بھی امین انسان من دینے۔ کہندے سن جزا اللہ صالحہ، او میری بیوی بھاگاں والی بنت مصطفیٰ زینب نو اللہ اچھیاں جزاواں عطا فرمائے۔ کل بعلن سیسنی بالذی علما۔ کہندے ہوندے سن او بیوی دیاں شوہر اوہی تعریفاں کر سکدے جڑیاں او دے نوٹس چا جاندیاں نے، میں اوہی خوبیاں زینب دیاں بیان کردا وا جڑیاں میرے نوٹس وچ آ گئیاں نے۔ باقی جتھوں تک نبی دی بیٹی دا تعلق ہے، میریاں کئیاں ہویاں بیان کیتیاں ہویاں خوبیاں نالوں ہزاراں گنا ود کے او تعریف دے قابل لو جی تقریر میری مک گئی۔ اج دی 1.5 گھنٹے دی سپیچ دا خلاصہ کی ہے کہ میرے نبی دی ایک بیٹی نہیں 4 بیٹیاں نے، میرے نبی دی ایک بیٹی شان والی نہیں